آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے، عرض کی تھی اللہم انہو کان فی طاعتک و طاعت رسولک، عرض کی تھی یا علی تیری تے تیرے رسول دی اطاعت پیا کرنا ہے۔ غزوہ خیبر دے موقع دے ہوتے حضرت حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے عصر دی نماز دا ٹائم ہویا تے آپ نے عصر دی نماز ادا کر گئی تھی تے سرکار نے حضرت مولا علی دی کتھیں ڈیوٹی لئی ہے، کتھیں کام بھیجیا تے آپ جڑے ویلے آئے نا تے عصر دی نماز ادا ہو چکی ہے تے آپ نے ارادہ کیتا نماز پڑھن دا تے حضور نے بلا لیا۔ حضور نے فرمایا علی میرے کولا، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نا تے سرکار نے فرمایا جھولی بچھا، حضرت مولا علی دی گود سر مبارک کے رکھیا تے سرکار آرام پہ فرمینا۔ حضرت مولا علی نے ڈٹھا کے عصر دی نماز دا ویلا پیا ویندے، اچھا او بھی سورج ہے، میرا نبی بھی سورج ہے، ہن اوڈو سورج پیا ڈوبدا ہے، میرا نبی بھی سورج ہے، میرا نبی تے او سورج ہے، بلال ورگے نیویاں کو چھت تے کھڑا کر دیندے، غلام قبر ٹر ونجے سونا تے اتھاں کری چھڑواون واسطے آ ویندے۔ ہن سورج پیا ڈوبدا ہے تے سورج آدے علی نماز پڑھنی تے پڑھ گن میں ڈوب چلی، مولا علی فرمیندے حسین تو ڈوب دے صحیح، ڈوبیاں تارن والا میری گود وچ، ڈوبیاں تارن والا میری گود وچ۔ ہن سورج ڈوب گیا، حضرت مولا علی دی نماز رہ گئی، آپ دے اکھاں دے وچوں ہنجھوں آ گئے۔ علی دے ملنگ نے نماز کدیں پڑھی نہیں تے علی نے نماز کدیں قضا کیتی نہیں۔ ہاں عرض کی تھی کملی والے، حضور نے فرمایا علی کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ میری عصر دی نماز قضا ہو گئی ہے۔ حضور نے فرمایا ادا پڑھ سے کہ قضا پڑھ سے؟ یا رسول اللہ میں کہیں قضا پڑھی نہیں۔ قدر حضرت سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کی تھی یا رسول اللہ نبیان دا امام میری گود چوے تے میں قضا پڑھا کیویں ہو سکتا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ میں تے ادا ہی پڑھنی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے، عرض کی تھی اللہم انہو کان فی طاعتک و طاعت رسولک، عرض کی تھی یا علی تیری تے تیرے رسول دی اطاعت پیا کرنا ہے، علی تیری تے تیرے رسول دی اطاعت پیا کرنا ہے۔ فرمایا دے واسطے سورج واپس لوٹا دے، نوجوانوں ڈوبیا ہویا سورج واپس پلٹیا، ریگستان دے ٹیلیاں دے ہوتے دھوپے آ گئے، سورج عصر دے آ کے کھڑا ہو گیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی نماز پڑھ لے، نوجوانوں سا نماز پڑھوں سورج وال دھیان رکھے ویاں، ساکو پتہ ہوندے اگر سورج ڈوب گیا کتھیں میری نماز قضا نہ ہو ونجے، پر اج جدوں ڈوبیا ہویا سورج تر گیا۔ حضرت مولا علی فرماندے نے میں بڑے آرام دے نال وضو کیتا، میں بڑے آرام دے سکون دے نال نماز پڑھی، روز حضرت مولا علی سورج والے کے نماز پڑھ دینے، اج سورج علی وال پیا دیکھدا ہے، اج سورج علی وال پیا دیکھدا ہے، کدو علی نماز پڑھے تے میں ڈوبا، اج سورج حضرت مولا علی وال پیا دیکھدے نماز پڑھن تے میں ڈوبا۔ ہن علی بھی فرمے دے حسین ہن ذرا ڈوب کے دکھا نا، جڑے ویلے تک میں نماز نہیں پڑھنی تو تے ڈوب ہی نہیں سکدا نا۔